ماشاءاللہ جزاک اللہ. یہ بڑے پیارے انداز دے نال شان مصطفیٰ دے عنوان دے اوپر بچہ اشعار پیش فرما رہا سی. اللہ پاک دے علم اندر عمل دے اندر برکتاں دا نزول فرمائے. اللہ دے بندو رب دے گھر اندر بیٹھے جے، اگر اسی اپنی گفتگو کردے رہے، آپس مذاق کردے رہے، پھر جڑا اجر اللہ پاک نے ساڈے واسطے رکھیا اسی او تو محروم ہو جائیں گے. اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دے مطابق بندہ رب دے گھر اندر بہندا ہے، اللہ سونے دا ذکر کردا ہے، اللہ دا قرآن پڑھدا ہے، یا اللہ رب العالمین دا قرآن اور پیارے پیغمبر علیہ الصلاۃ والسلام دا فرمان سندا ہے، اللہ سونا اس بابرکت مجلس نو اپنے فرشتیاں دے ذریعے ڈھانپ لیندے نے، ڈھک لیندے نے. اللہ سونے دے فرشتے بھی انہاں لوگاں دے حق اندر دعا کردے نے. اس کر کے جدوں بھی رب دے گھر اندر بیٹھو ہمیشہ اللہ رب العالمین دے پاک کلام قرآن کریم فرقان حمید یا پیارے پیغمبر علیہ الصلاۃ والسلام دے فرمان نو سنن دی کوشش کریا کرو، سمجھیا کرو. اللہ رب العالمین دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دو فرمان میں تواڈے سامنے رکھنے نے. انشاءاللہ انی دیر تک شیر پنجاب خطیب پاکستان واضح خوشلحان حضرت مولانا منظور احمد صاحب انشاءاللہ تواڈے کول تشریف لے آن گے. باقی شاندار جاندار خطاب انشاءاللہ انہاں دا ہوئے گا. او اللہ دا قرآن ذرا سماعت فرماؤ. اللہ رب العالمین اپنی پاک کتاب قرآن کریم دے اندر کی اعلان فرماندے نے. اللہ رب العالمین اپنی پاک کتاب قرآن کریم فرقان حمید دے اندر اعلان فرماندے نے. ان اللہ لا یظلم مثقال ذرہ وَإِن تَكُ حَسَنَةً يُضَاعِفْهَا وَيُؤْتِ مِن لَّدُنْهُ أَجْرًا عَظِيمًا. اللہ سونا اپنی پاک کتاب دے اندر اعلان فرماندے نے. اے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جی، اے اللہ رب العالمین دے محبوب پیغمبر جی، اپنی امت نو دس دیو نا بے شک اللہ تعالی تواڈے اوتے ذرا برابر بھی ظلم نہیں کر دے. اللہ سونا تواڈے اوپر ذرا برابر بھی زیادتی نہیں کرنگے. اللہ رب العالمین تواڈے اعمال دے مطابق جہو جے تساں چنگے عمل کرو گے، اللہ سونا تواڈے چنگے عملاں دی وجہ تو اللہ رب العالمین تواڈے علم دے تواڈے عمل دے اندر اجر عظیم دے اندر اضافہ فرما دین گے. اللہ سونا تواڈے اجر دے اندر اضافہ بھی فرمان گے تے نال اپنے کولوں بھی کچھ نہ کچھ تواڈے نصیبے دے اندر لکھ دین گے. اے اللہ رب العالمین دا مومناں دے نال وعدہ ہے. اللہ فرماندے نے ان اللہ لا یظلم مثقال ذرہ وَإِن تَكُ حَسَنَةً يُضَاعِفْهَا وَيُؤْتِ مِن لَّدُنْهُ أَجْرًا عَظِيمًا. اللہ اکبر کبیرہ. میرے اللہ رب العالمین دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دو فرمان سنا کے میں تواڈے کولوں اجازت لینی ہے. دو عمل میں تواڈے سامنے رکھنے نے. اللہ اللہ پہلا عمل کیے صحیح بخاری دی پہلی حدیث پاک ہے. اس حدیث پاک دے راوی سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے
اللہ رب العالمین دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا انما الاعمال بالنیات، عملاں دا دار و مدار نیت دے اندر ہے، جہو جیا عمل ہوئے گا جہو جی نیت ہوئے گی اوہو جیا اللہ پاک تیرے نصیبے دے اندر اجر لکھ دین گے۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ پہلا عمل پہلی حدیث پاک سنانا چاہنا، میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ رات نو سون لگیا نیت کر لیندا ہے، نیت دا تعلق جیڑا ہے اللہ سونے پاک نے فرمایا، میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ رات نو سون لگیا نیت کر لیندا ہے سویرے تہجد ٹائم اٹھاں گا چند سجدے اللہ دے بارگاہ دے اندر کراں گا، اللہ پاک نو منان دی کوشش کراں گا، اس ویلے جس ویلے اللہ پاک آسمان دنیا دے اوپر آ جاندے نے اس ویلے اللہ پاک اعلان فرماندے نے کوئی ہے میرے کو معافیاں منگن والا، کوئی ہے میرے کو بیمار تے بیماریاں دیاں شفاواں منگن والا، کوئی ہے میرے کو توبہ استغفار کرنے والا، کوئی ہے میرے کو رزق منگن والا۔ میرے اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس ویلے بندہ اپنی پشانی نو جھکاندا ہے، رب دے سامنے سجدہ کردا ہے۔ حدیث پاک دے اندر ہوندا ہے اے بندے نے نیت کیتی ہے لیکن صبح اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو بندہ نیت کر لیندا ہے، اے بندہ نیت کردا ہے کہ صبح اللہ دی توفیق دے نال میں تہجد ویلے اٹھاں گا، لیکن اللہ دی طرفوں بندہ اے صبح اٹھ نہیں سکیا لیکن عمل نیت رات کر کے ستا سی، میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا نیت دی وجہ تو اللہ سونا اینو نیت دی وجہ تو اللہ پاک اس بندے دے نصیبے دے اندر نیند نو صدقہ کر دیندے نے اور اس بندے نو تہجد دا ثواب عطا کر دیندے نے۔ پہلا عمل میں اپنی دوسرا عمل تواڈے سامنے رکھنا چاہنا، میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ اکبر کبیرہ، ادا تعلق دن دے نال تے لیکن اجر عظیم بہت زیادہ ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ زور دی نماز تو پہلے 4 رکعتاں پڑھ لیندا ہے، نفل سنتاں زور دی رکعت تو پہلے 4 پڑھ لیندا ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس زور دے نماز تو پہلے 4 رکعتاں پڑھنے والے انسان نو اللہ سونا رات دے تہجد دے جنہ ثواب عطا کر دیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اس عمل دے اندر دوسری حدیث پاک میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا علیہ الصلوۃ والسلام دی صحابیہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ زور تو پہلے 4 رکعتاں تے زور دی نماز تو بعد پھر 4 رکعتاں پڑھ لیندا ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا قد حرم اللہ علیہ النار، اللہ سونا 4 پہلے پڑھن دی وجہ تو 4 بات پڑھن دی وجہ تو چھوٹا جی عمل کیتا ہے، مختصر جی عمل کیتا ہے، لیکن یہ بندہ دنے عمل کرتا ہے، کوشش کرتا ہے کہ زور دی نماز تو پہلے بھی 4 رکعتاں پڑھ لواں، زور دی نماز تو بعد بھی 4 رکعتاں پڑھ لواں۔ میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک نے اس بندے دے اوپر جہنم دی اگ نو حرام کر دیتا ہے۔ قد حرم اللہ علیہ النار، چھوٹا جی عمل کیتا ہے، یہ عمل بندہ رمضان اندر بھی کرے، یہ عمل بندہ غیر رمضان اندر بھی کرے، یہ حدیث پاک بندے دے نصیبے دے اندر موجود ہے۔ اگر بندہ چاہے تے نیکیاں ہی لے سکتا ہے، نیکیاں دیاں بہاراں بندے نو مل سکدیاں نے۔ اللہ دے کولو دعا ہے جو چند جملے میں تواڈے سامنے بیان کیتے نے، اللہ منوں بھی اور توانوں بھی عمل کرنے دی توفیق عطا فرمائے۔